آہ چلو، ایہہ دو شاپر ایہناں دے وچ ونڈ دیو۔ بھاری بندے پورے۔ زیادہ تازہ دم بتا۔ ادھر لے کے آ بھائی۔ چاچا تازہ دم چائے پکائے جا رہے آ ماشاءاللہ جی۔ چاچا جی کھاؤ، دعاواں دیو۔ ٹھیک اے، ماشاءاللہ۔ چلو بھائی۔ رج گئے جناب توں اے، ہاں۔ قسم خدا دی گلاب توں اے۔ سبحان اللہ، واہ جی واہ۔ جی الحمدللہ، جیہڑے چاول وغیرہ تقسیم کرن واسطے اسیں بالکل نہر دے اتے جیہڑے جھونپڑیاں لا کے لوک بیٹھے نیں، اوہناں نوں تقسیم کراں گے۔ الحمدللہ رحیم ساڈے نال ہیگا الحمدللہ، تے تیاریاں تیوریاں چل رہیاں سی۔ عبدالرحیم نے جانا اپنے ماموں دی شادی تے، تے ایس ٹائم جیہڑا ہن میرے نال خوب پنگے لے رہے ہیگے راہ۔ چل، رکھ دے، رکھ دے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ جیویں کہ تسیں میرے پچھلے ولاگ دے وچ دیکھیا ہونا، آپاں دو دیگاں لائیاں سی، اک مٹھے دی تے اک نمکین دی، تے جیہڑا نا اوہدی پیکنگ شروع آ الحمدللہ۔ ایہہ ونڈنے وی ہے نیں، ایہہ جنا وی ہو سکیا غریباں تک اسیں پہنچاواں گے، تاکہ جیہدے منہ چ وی نوالا جائے گا۔ اوویں ساڈے وڈے وڈے لوک تاں روز اچھے توں اچھا کھانا، اچھے توں اچھیاں چیزاں کھاندے نیں، تے ساڈا مقصد ہے غریب دی فلاح، غریب واسطے اک لقمہ وی اوہدے منہ چ پئے گا تے اوہ انشاءاللہ دعاواں دے گا۔ پیکنگ ہو گئی الحمدللہ، تے کچھ رہندی اوہ کردے پئے نیں۔ بچہ ساڈے نال ہیلپ کروا رہیا، اودھروں ایہدے والد جی نیں، اوہ ساڈے نال ہیلپ کرا رہے نیں۔ تے انشاءاللہ جیہڑا اسیں ایہہ پیکنگ کر کے تے فیر اسیں ونڈن وی جانا اے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دا شکر اے۔ اللہ تعالیٰ ایہہ توفیق ہر کسے نوں دیوے کہ اسیں سارے بھین بھراواں مل جل کے اسیں اوہ لوک جیہڑے شاید ہو سکدا اوہناں نے کدی عید تے عید مٹھے چاول کھادے ہون، نمکین کھادے ہون، تے سو سانوں حسب توفیق جو ساڈے کول ہو سکدا سانوں کرنا چاہیدا اے۔ تے ایہہ نہیں کہ بہت وڈی چیز کوئی میں کر دتی اے، لیکن جنا حسب توفیق ہونا چاہیدا سانوں تقسیم کرنا چاہیدا، جیہڑا سانوں رب نے دتا ہویا مال آ۔ کھول لا، کھول لا، کھول لا۔ نہیں، آہ کیہدے پاؤن ڈیا ہن ایہنے؟ ایہہ جی الحمدللہ، ایہہ باجی نازیہ دیکھو، ایہہ مٹھی دی دیگ آ، ایہہ جیہڑا راشن اے پایا وا، ایہہ نمکین دی دیگ آ۔ الحمدللہ ایہہ وی وچ پیندا پیا ہیگا۔ ایہہ شاپر پکڑو تے ایہہ جیہڑا نا، ایہہ کچھ آئٹم اسیں تیار کر لئے نیں تے کچھ کردے پئے آں۔ دیکھو الحمدللہ، اگر میرا کیمرہ مین دکھا سکے، ایہہ مٹھے نیں تے ایہہ جیہڑے نمکین دی دیگ ہیگی آ، ایدھر کچھ اسیں پا لئے نیں، ایدھر دی آ کے دکھا۔ تے کچھ الحمدللہ پیکنگ شیکنگ کر لئی، اسیں ہن ونڈن جانا ہیگا۔ اسیں کہیا اوس توں پہلے تھوڑے جیہے اسیں آپ وی جیہڑا نا پیٹ پوجا کر لئیے۔ صبح دے لگے ہوئے آں تے ناشتہ وی سمجھو ایویں بھجدے نسدے تھوڑا بہتا کیتا سی۔ تے الحمدللہ نال چاول جیہڑے نا بہترین۔ آہ ہا ہا۔ چاہ سائیں میاں صاحب آئی کہ نہیں آئی؟ بڑے مزیدار بنے آ۔ کنے کو مزیدار؟ VIP۔ ہاں جی بھائی، کیندے لگے نیں چاول؟ بوٹی کھا توں بوٹی۔ چلو ٹھیک۔ نال اسیں جیہڑا نا کھانا کھان توں بعد اسیں شاپراں دے وچ جیہڑی نا پیکنگ کر لئی ہیگی۔ سارے چاول جیہڑے نا اسیں ایہہ توڑ دے وچ شاپراں دے وچ جیہڑا نا اوہ پا لئے ہیگے الحمدللہ نال۔ تے ہن اسیں ایہہ تقسیم دے مراحل تے، اسیں کہیا گرم نال پہلے تھلے بورا لایا، فیر اتے شیٹ اے لا کے نا مومی کاغذ تے چاول اکدم جیہڑے تازہ نیں تے گرم نیں، ایہہ تقسیم کراں گے الحمدللہ نال۔ اگر کیمرہ مین سانوں دکھا سکے، آہ دیکھو سارے چاول نیں، تقریباً ایہہ 120 شاپر ہیگا، اوہ انشاءاللہ اسیں تقسیم کرن چلے الحمدللہ نال۔ تے آؤ فیر ساڈے نال جڑے رہو تے ناصر امین ولاگ چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو پورے پنجاب، پاکستان، لہندے چڑھدے تے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں، ایہہ ساڈی بہن اے، اوہ پٹھے تہاڈے کیتے راشن۔ ٹھیک اے سائیں، کھاؤ تے دعا دیو ہن کو۔ ٹھیک اے جی۔ کم شم کیویں اے باغ دا؟ ٹھیک اے۔ اچھا، چلو ماشاءاللہ، چلو اللہ تعالیٰ خوش رکھے۔ کوئی ایہہ بسم اللہ پڑھو۔ بسم اللہ۔ آ لو جی، السلام علیکم۔ چلو ماشاءاللہ جی، دعا کرنا۔ اللہ خیر کرے۔ ٹھیک اے۔ سنا، پچھلے سال گانا سنایا سی، اوہ وائرل ہویا کہ نہیں؟ سیٹنگ کریندا پیا۔ سیٹنگ، کیہڑا سنایا سی بھلا؟ سنا تھوڑا جیہا۔ گانے تاں ہن ڈھیر ہن۔ کیہڑے؟ تھوڑا جیہا اک سنا دے۔ سوہنے رج گئے جناب توں اے، ہاں۔ قسم خدا دی گلاب توں اے۔ سبحان اللہ، واہ جی واہ، کیا بات ہے، زبردست۔ چلو اللہ تعالیٰ خوش رکھے۔ جی الحمدللہ، جیہڑے چاول وغیرہ تقسیم کرن واسطے اسیں بالکل نہر دے اتے جیہڑے جھونپڑیاں لا کے لوک بیٹھے نیں، اوہناں نوں تقسیم کراں گے۔ الحمدللہ اسیں پہنچ گئے ہیگے آں۔ دیکھو ایتھے جھونپڑی اک تے اوتھے نہر دے اتے بیٹھے نیں تے اوتھے جیہڑا نا اسیں تقسیم کردے ہیگے آں۔ ٹھیک اے جی، ایتھے آ جاؤ فیر۔ چل۔ آؤ۔ کنے گھر آ ایتھے؟ آ لو، تے چار گھراں دے چار شاپر، چار گھراں دے نیں۔ چلو، تن۔ اچھا، سارے ڈو گھر ہن، کٹھے دے۔ چار۔ اے لو۔ نہیں، اک دینا ماما، ساریاں نوں دینا۔ ساڈی چاچی ہے نا، کٹھے دے۔ اے لو۔ چلو۔ چلو بس۔ ٹھیک اے، اے لو۔ چلو۔ بس اک پاؤں دا خیال۔ اے لو، اے لو، اے لو۔ تے بالاں دا خیال کرے تے۔ چلو جی۔ ایہہ جی الحمدللہ ایتھے جیہڑا راشن جیہڑا نا اوہ دتا اے الحمدللہ، اپنی اپنی جگہ گھر چ لے کے جان گے تے دعاواں کرن گے۔ ہیں چھوٹے، ٹھیک اے؟ ہاں جی، تہانوں دتا ماں جی اگے، اوہ دتا، اوہ لے کے گیا۔ بس آ جاؤ۔ ہاں، اگے آ جا۔ آ بسم اللہ جی، راشن دے رہے ہیں، راشن۔ چاچا اج ایتھے پکائی جا رہیا تازہ دم چاہ۔ ادھر لے کے آ بھائی۔ چاچا تازہ دم چائے پکائے جا رہے ہیں، ماشاءاللہ جی۔ چاچا جی، کھاؤ، دعاواں دیو۔ ٹھیک اے، ماشاءاللہ۔ چلو بھائی دے۔ چلو آ چاچے کو بھائی دے۔ چلو ٹھیک اے۔ اوہ دتا بھائی اگے تہانوں اوہ۔ ایہہ دیکھو جی جھونپڑیاں والے کول آئے آں اسیں راشن لے کے، ایہناں نوں راشن دین۔ ہاں؟ ست اٹھ، آ جاؤ، ست اٹھ شاپر لے لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ لو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں؟ ایہہ ست توں 11 کر دتے ہن۔ ودھا تے آ۔ آ لو دو۔ آ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ آ لو جی، آ لو، آ لو، آ لو۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ایویں ہتھ نہیں مارنا، ہتھ نہیں مارنا۔ ایویں ہتھ نہیں مارنا۔ ہتھ نہیں مارنا، ہتھ نہیں مارنا، ہتھ نہیں مارنا۔ آ لو، آ لو، آ لو۔ ہتھ نہیں مارنا۔ آرام نال نا۔ اوئے۔ آرام نال، آرام نال۔ ایویں فیر دیکھ لو، تہاڈے کول کوئی آندا نہیں ایویں فیر۔ دینا، دینا، تسلی نال، تسلی نال۔ ولا ولا رکھ کے نہیں آنا شاپر۔ اوئے گندا جیہا ایہنوں گھن لینا۔ آ لو، آ لو۔ اوہ چھوڑ دے، ایہنوں گھن لینا۔ اوہ نہ کھا۔ چلو۔ چلو۔ اوہ کو باہر کڈھ، گھن گھنو والی۔ ستے پئے تے وی لے چلے او۔ اوہ تے لے تے گئے او تسی۔ ہتھ کرے سی تاں بھائی۔ یار، گھن گھن شرم کھڑے کرے نے۔ چلو، آ لو، آ لو۔ گھن گھن، گھن تے دی تے گھنو۔ اوہ تاں اوہ چلاؤ لڑنا۔ چلو جی، سارے نوں خوش کر دتا۔ دعا کرنا۔ ہاں جی، تہانوں نہیں ملیا؟ نوشی چاول گھن گئے۔ چاچا ٹوکرے والا۔ چاچو۔ چاچو، میں کو کینڈی تے چاچو، میں کو تہانوں چاچو۔ آہ چلو، ایہہ دو شاپر ایہناں دے وچ ونڈ دیو۔ باری بندے پورے۔ چلو، کھا لو چاچا، کھوائے گا، کیوں نہیں کھوائے گا؟ اچھا جی، الحمدللہ، اسیں کل جیہڑی خرید وغیرہ کیتی سیگی، اوہ چاول وغیرہ ونڈن توں بعد نا کافی تھکاوٹ ہو گئی سیگی۔ فیر اسیں کہیا ولاگ دا جیہڑا دوسرا پارٹ آ، کل شروع کراں گے۔ الحمدللہ جی، اج جیہڑا نا فریش اے کافی، ساڈا بیٹا عبدالرحیم ساڈے نال ہیگا الحمدللہ۔ تے تیاریاں تیوریاں چل رہیاں سی۔ عبدالرحیم نے جانا اپنے ماموں دی شادی تے، تے ایس ٹائم جیہڑا ہن میرے نال خوب پنگے لے رہیا ہیگا۔ رات ایہدی اچانک جیہڑی طبیعت خراب ہو گئی تے جناب نوں فیر دوائیاں شوائیاں دتیاں تاکہ ایہنے اپنے ماموں دا ویاہ کھانا ہیگا۔ تے ہن انشاءاللہ جی اسیں جانے پئے آں تے اپنی دعاواں وچ یاد رکھنا۔ تے عصر دیاں اذاناں وی سٹارٹ ہو گئیاں۔ اسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت، اللہ نگہبان، کیونکہ ساڈی بیٹی وی جا رہی تے دونوں ساڈے شہزادے جیہڑے نا ویاہ تے جا رہے نیں۔ تے سانوں دیو اجازت، اللہ نگہبان۔ آپ۔